السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا بعث الہدا، السلام علیک یا شفیع المذنبین، آدھو سی میرا اللہ میں انہاں دی شفاعت کرا جنہاں میری دید دروازہ جلایا ہے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکات، السلام علیک یا مولا عبد اللہ الحسین، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن امیر المؤمنین وابن سید الوصیین، السلام علیک یا ابن فاطمۃ الزہرا سیدۃ نساء العالمین، السلام علیک یا سکائے سکینہ حسین دید مشکی سلام، السلام علیک یا شباب الحسین، السلام علیک یا قمر بنی ہاشم، السلام علیکم ورحمت اللہ وبرکات، السلام علیک یا مولا غریب الغرباء، یا معین الضعفاء والفقراء، السلام علیک یا مغیث الشنیات والظوار فی یوم الجراء، السلام علیک یا انیس النفوس، السلام علیک یا ایہا المدفون بارض طور، جندی بھیڑا دی رضا مڈی چادر لہ لہ ویندی ای، السلام علیکم ورحمت اللہ وبرکات، زیارت امام زمان، السلام علیک یا مولا صاحب الاسر والزمان،
من فتنة الزمان. السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا قامي الكفر والطغيان، السلام عليك يا دافئ الظلم هو لذوان بادشاہ ڈاڈی دے قاتل نے اس کو نبوت کر رہا. السلام علیک یا بدر الایمان، السلام علیک یا آخر الزمان. اجل اللہ تعالی فرجک وسهل اللہ تعالی مخرجک وجعلنا من انصارک وشیتک ورحمت اللہ وبرکات. اللهم صل على محمد وعلى محمد. میرا مالک نہ ماتمی زندگی دراز فرما، میرا مالک اس بی بی دی عظمت دا واسطے جڑی یادی اسی بھلاں نے تسا کو ڈٹھا ہے میرے تے دروازہ ڈاندا. میرا مالک سڑیاں ماواں تے بہناں دے پردے سلامت رکھ. میرا مالک جڑے مومنین مومنات بیمارن بیمار کربلا دی بیماری دا واسطے جڑا دس محرم دی رات تو پہلے جیل مالوں بیمار نہیں دادی دلدی دیگر دائی سارے ٹر گئے ہو بیمارن شفا یا فرما. بالخصوص سید قاسم رضا شاہ سے بیمارن شفا یا فرما. میرا مالک جڑے مومنین مومنات بے اولادن پاک و عظمہ بی بی جناب روباب دی اجڑی جھولی دا واسطے انہوں بے آئے فردن نصیب فرما. بالخصوص حاجی عابد حسین سید نوازش علی شاہ صاحب میرا مالک اور چند مومنین دی دعائیں میرے ذمے. میرا مالک انہاں کول بچہ کوئی نہیں انہاں بے آئے فردن نصیب فرما. میرا مالک جڑا تمام کیتا گئے جنہ جنہ خرچ و خرجات کیتا ہے میرا مالک اس انجمن دے عراقین دی زندگی دراز فرما. مال جان رزقش برکت عطا فرما. میرا مالک جتنے مومنین مومنات بیرون ملک چ روزی دی تلاش جن میرا مالک انہاں دی حفاظت خود فرما. سوائے غم آل محمد ہور کوئی غم نہ وکھا. میرا مالک امام زمانہ زور تاجیل فرما. میرا مالک جنہ بارگاہ دی تعمیر و ترقی چ مسجد دی تعمیر و ترقی چ حصہ لیا انہاں دے مرحومین دے درجات بلند فرما. مال جان رزقش برکت عطا فرما. انہاں گھراں تے خیر و برکت دے ملائک نازل فرما. میرا مالک آخری لفظ پھر التجا کر دے مولا دے ماتمیاں لداراں دی اس بادشاہ دی عظمت واسطے جڑا دے بابا جھڑیا میاں تہاڈی پریشانی تے دھوڑ گئی ہے بابا آج کتھیوں. میرا مالک انہاں نوجواناں علی اکبر بادشاہ دے سپاہی شمار فرمائی. میرا مالک ساڈے ساریاں دے مال جان رزق وچ برکت عطا فرما. یاسین ادر شاہ، راجہ قاسم، سید اسد آباد شاہ، ناصر حسین شاہ، دیگر جتنے بھی اراکین نے میرا مالک انہیں زندگی دراز فرما. انہ ساریاں دے شرعی اور دلی حاجات پورے فرما. دور نیڑے تو آیا میرا مالک پاک مظمہ بیبین پرسا دینے نے دی عبادت اپنی بارگاہ چکا بولو منظور فرما. میرا مالک ساڑی حاضری امام زمانہ دے دربارے قبولتے منظور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم قل ولیک الحجت.